بلندی چ میرے محمد دا نام اولا چ میرے محمد دا نام عرفہ چ میرے محمد دا نام عفت چ میرے محمد دا نام بلندی چ میرے محمد دا نام قول چ میرے محمد دا نام فعل چ میرے محمد دا نام ظاہر چ میرے محمد دا نام باطن چ میرے محمد دا نام خلق چ میرے محمد دا نام اخلاق چ میرے محمد دا نام کردار چ میرے محمد دا نام ویار چ میرے محمد دا نام وقار چ میرے محمد دا نام صادق چ میرے محمد دا نام صداقت چ میرے محمد دا نام امانت چ میرے محمد دا نام اجمل چ میرے محمد دا نام اکمل چ میرے محمد دا نام صادق چ میرے محمد دا نام امین چ میرے محمد دا نام رؤوف چ میرے محمد دا نام رحیم چ میرے محمد دا نام شافع چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام ویار چ میرے محمد دا نام وقار چ میرے محمد دا نام فجر چ میرے محمد دا نام ظہر چ میرے محمد دا نام عصر چ میرے محمد دا نام مغرب چ میرے محمد دا نام عشاء چ میرے محمد دا نام تہجد چ میرے محمد دا نام شراق چ میرے محمد دا نام چاشت چ میرے محمد دا نام جمعے چ میرے محمد دا نام عید چ میرے محمد دا نام جنازے چ میرے محمد دا نام درود چ میرے محمد دا نام دعا چ میرے محمد دا نام اذان چ میرے محمد دا نام تکبیر چ میرے محمد دا نام قرآن چ میرے محمد دا نام حدیث چ میرے محمد دا نام تورات چ میرے محمد دا نام زبور چ میرے محمد دا نام انجیل چ میرے محمد دا نام بخاری چ میرے محمد دا نام مسلم چ میرے محمد دا نام موطا چ میرے محمد دا نام ماجہ چ میرے محمد دا نام ترمذی چ میرے محمد دا نام نسائی چ میرے محمد دا نام آن چ میرے محمد دا نام شان چ میرے محمد دا نام ظاہر چ میرے محمد دا نام باطن چ میرے محمد دا نام قلم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام علم چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکاں چ میرے محمد دا نام دنیا چ میرے محمد دا نام ملکاں چ میرے محمد دا نام سولی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام ڈیوٹی چ میرے محمد دا نام روسی چ میرے محمد دا نام دیاتا چ میرے محمد دا نام چہرہ چ میرے محمد دا نام سلیا چ میرے محمد دا نام ٹونا چ میرے محمد دا نام روسی چ میرے محمد دا نام سلیا چ میرے محمد دا نام ریزن چ میرے محمد دا نام صوبیا چ میرے محمد دا نام ملکاں چ میرے محمد دا نام اسمبلی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام آئین چ میرے محمد دا نام دستور چ میرے محمد دا نام منشور چ میرے محمد دا نام اسمبلی چ میرے محمد دا نام سینٹ چ میرے محمد دا نام عقل چ میرے محمد دا نام شعور چ میرے محمد دا نام دنائی چ میرے محمد دا نام بڑائی چ میرے محمد دا نام امامت چ میرے محمد دا نام طہارت چ میرے محمد دا نام طہارت چ میرے محمد دا نام تقوی چ میرے محمد دا نام جرت چ میرے محمد دا نام بہادری چ میرے محمد دا نام غزوہ چ میرے محمد دا نام جہاد چ میرے محمد دا نام شفاعت چ میرے محمد دا نام حشر چ میرے محمد دا نام جنت چ میرے محمد دا نام عرش چ میرے محمد دا نام فرش چ میرے محمد دا نام مکے چ میرے محمد دا نام مدینے چ میرے محمد دا نام میں مقدی گل مکا دیواں او تھا تھا نہیں جتے میرے محمد دا نام نہیں تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت ساری دنیا ویکھدی پئی اے چند شہر مدینے چڑھیا سرکر صلی اللہ علیہ وآلہ وسلم نبی قرآن دا ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین قرآن دا انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا یا ایھا المدثر قم فانذر خالق نے فرمایا وما ارسلناک الا
رحمت للعالمین. خالق نے فرمایا نجیبا اذ یمکرو بک الذین کفروا لیثبتوک او یقتلوک او یخرجوک ویمکرون ویمکر اللہ واللہ خیر الماکرین. بے نیاز دا قرآن سبحان الذی اسرا بعبدہ من المسجد الحرام الى المسجد الاقصى الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. بے نیاز دا قرآن اندہ والتینی والزیتونی وطور سینین وہذا البلد الامین. لقد خلقنا الانسان فی احسن تقویم. بے نیاز دا قرآن اندہ نور والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون غیر ممنون وإنك لعلى خلق عظیم. بے نیاز نے فرمایا والضحیٰ واللیل اذا سجا ما ودعک ربک وما قلی وللآخرۃ خیر لک من الأولی ولسوف یعطیک ربک فترضی. ألم يجدك يتيما فآوى ياسين والقرآن الحكيم إنك لمن المرسلين. بے نیاز دا قرآن یا ایوہ المزمل قم اللیل الا قلیلا. خالق دا قرآن کی کہندا بے نیاز دا قرآن سنی جائیے میرے نبی دا شان سنی جائیے. ہر جگہ تو قرآن پڑھا میں ترجمہ اینج کرنا ہونا لا اقسم بہذا البلد وانت حل بہذا البلد. بے نیاز دا قرآن آندا ہے لفظ سنو تے عام نہیں. دنیا دے اندر اپنے محبوب دی شان کی اللہ کریم نے فرمایا قد نرا تقلبا. جملہ سن والا بے نیاز دا قرآن آندا توجہ میرے والی دساں کہ میں مصطفیٰ دی کڈی اچھی شان ہے کڈی اچھی شان ہے کڈی اچھی شان ہے. آپ دی تاریخ وچ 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 دساں کہ میں مصطفیٰ دی کڈی اچھی شان ہے. آپ دی تاریخ وچ سارا ہی قرآن ہے. آپ دی تاریخ وچ سارا ہی قرآن ہے. آپ دی تاریخ وچ سارا ہی قرآن ہے. بڑا آپ دی تاریخ وچ سارا ہی سارے آپ دی تاریخ وچ سارا ہی قرآن ہے. آپ دی تاریخ
रासिबा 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 काट के तुए जेड़ा मर्जी सिपारा कसम खुदा दी सानू सब नाल प्यारा मेरे चन्नो थके तो नहीं मैं तुहानू तद बार बार पढ़ा रहा मैनू सुरूर बड़ा आ रहा हजूर दी नात पढ़न लग्या और कसमें मैं तुहानू इस वास्ते नहीं पढ़ा रहा कि तुसी पढ़ो तो मैनू जनाब वाला कोई मुल लभना है बस मैं तुहानू पढ़ा रहा जिश्क रसूल च डुब के मैं तुहानू इसते मैं बिहारी बार बार एक बाबे नू कवां बाबा पढ़ तो उठ के आंदा तेरा स्यापा